بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان عدت الشہور عند اللہ 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض یقیناً اللہ پاک دے نزدیک سال دے مہینے 12 نے اس دن تو جس دن اللہ پاک نے آسماناں تے زمیناں نو پیدا فرمایا، اسی دن تو اے بات اللہ دی کتاب دے اندر منہا 4 حرم، ان 12 مہینیاں چو 4 مہینے حرمت والے، ذالک الدین القیم، یہ ہوئی درست قانون درست دین، فلا تظلموا فیہن انفسکم، ان مہینیاں دے اندر اپنیاں جانا تے حکم عدولی دا ظلم نہ کرو۔ معزز سمعین حضرات، سورہ توبہ دی آیت نمبر 36 ترجمہ سمیت تساں احباب دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتی ہے۔ اس آیت مقدسہ دے اندر عرب لوگاں نے جو قمری مہینیاں نو گڈ مڈ کیتا سی، او دی وضاحت رب العالمین نے فرما دیتی۔ ایک ہے قمری سال اور ایک ہے شمسی سال۔ میں انہاں سالاں دی بات کرن لگا جڑے سال عرب دے اندر چل رہے، بکرمی چونکہ عرب دے اندر نہیں، اج نو اسی دیسی مہینے کہنے ہیں، اے عجم دے اندر ہے، عرب دے اندر شمسی اور قمری۔ شمسی اور قمری، شمسی یدی نسبت سورج والے، جیسا کہ جدید اور قدیم سائنسدان انہوں دا موقف ہے زمین سورج دے گرد گھومدی ہے، اور جیسے وہ گھومدی ہے پورے سال بعد وہ اپنی مقام تے آ جاندی۔ شمسی سال دے دن نے 365 اشاریہ 5 گھنٹے 49 منٹ 12 سیکنڈ۔ یہ ہے شمسی، یعنی جنہوں عیسوی کیا جاتا ہے، عیسوی شمسی سال۔ اسے واسطے تسی کدی غور کیتا ہوئے گا
4 سال بعد لیپ دا سال آندا ہے۔ لیپ دا من ہے پلستر کرنا کسی چیز نال، کوئی ضروری نہیں سیمنٹ، اور بھی چیزاں نال پلستر ہوتا ہے۔ عام طور تے لیپ دے سال دی پہچان ہے جڑا 4 تے تقسیم ہو جائے۔ اے 2023 ہے، اگے 2024 آ رہا ہے، یہ لیپ دا سال آئے گا۔ باقی ہر سال فروری دے مہینے دے 28 دن ہوندے ہیں، لیپ دے سال اندر 29 دن بن جاندے نے فروری دے۔ کیوں؟ یہ کیوں بن دے نے؟ پھر غور کرو، جنہوں ساڑھے بولی چنا انگریزی سال کیا جاتا ہے، شمسی سال، او دے سال دے دن ہوئے 365 دن تے نال ایک دن دا چوتھا حصہ لا۔ ہن جدو دن دا چوتھا حصہ ایک سال نو لاؤ تے 4 سالہ بعد جا کے بن گیا ایک دن پورا۔ غور کرو ذرا، 4 سالہ بعد چونکہ وہ جڑا دن دا ربوئے پائیا 4 دنوں میں 4 سالہ میں بن گیا ایک دن۔ ہن وہ ایک دن ود جاندہ ہے، انہوں کہندے نے لیپ دا سال، جدے اندر وہ دن ود ہے۔ کدی کسی وقت شعر یاد کرایا جاندہ سی، 30 دن ستمبر کے، اپریل جون نومبر کے، باقی سب کے 1 اور 30 سال جب لیپ کا آئے، فروری میں دن ایک اور بڑھائے۔ یہ ہے شمسی سال۔ اس واسطے انہاں لوگ کا رکھے تاکہ ہر مہینے اندر جڑا روٹین اندر موسم آ رہا ہے وہی موسم ہوئے، وہی مہینہ ہوئے۔ یہ ہے شمسی، یعنی یہ چوتھے سال 366 دنوں دا سال ہوتا ہے۔ عام جڑے 3 سال نے انہاں وچ 365 دنوں دا سال، اور جڑا قمری چاند دے حساب دے نال عرب دے اندر زیادہ تر قمری سال ہی چلے ہے۔ زیادہ تر قمری سال جڑا ہے وہ دا عام طور تے مہینہ ہوندہ ہے 29 یا 30، نہ وہ دا 28 نہ وہ دا 31، لیکن شمسی دے کئی 31، کدی 28، کدی 29 تے 30۔ قمری سال اسلامی سال ایدے ہو گئے 29 دا 30 دا مہینہ، اور ایدے سال دے دن بندے نے 355 یا 354 اینے دینے دینے۔ آئیے ہنرز کرا، کدی یہ دے 354 بھی بندے نے، کدی 355۔ یہ پہچان کرائی تو انہوں قمری اور شمسی سال دی۔ ہن آئیے عرض کرا، عرب دی اندر چونکہ قمری سال چلتا ہے، عرب لوکاں نے قمری سال دے کئی مرتبہ 14 مہینے بناتے، کدی 13 بناتے، کدی مہینیاں دی جگہ بدل دیتی، محرم نو سفر دی جگہ، سفر نو محرم دی جگہ، اور کدی انہوں نے محرم دی جگہ تے رمضان حرمت والا مہینہ بنایا۔ نبی رحمت علیہ السلام نے جس ویلے حج کیتا، صحیح بخاری چاندہ ہے،
اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا الزمان قد استدار کہیئت یوم خلق السماوات والارض السنۃ 12 شہرا منہا 4 حرم. اللہ پاک دے سونے محبوب پیغمبر ارشاد فرماندے نے زمانہ گھم کما کے اج اپنی اصلی حالت تے آگے آئے. یعنی اللہ پاک نہ ایسا کرنا ہویا، اتفاق ایسا ہویا کہ جڑے دن اللہ پاک نے زمین اسمان پیدا کیتے اس حساب دے نال ذوالحجہ دا مہینہ جڑے موقع تے آمدا سی اسے موقع تے آیا. دوسرے نمبر تے ہر مہینے اپنی اپنی جگہ تے آئے. سال دے 12 مہینے بنے. چونکہ میں عرض کیتا ہے سیت اندر اللہ پاک نے جڑی آیت میں پڑھی ہے رب العالمین فرماندے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا. اللہ پاک دے ہاں سال دے 12 مہینے. کیوں دی وضاحت کی تھی؟ اس واسطے کی تھی کہ عرب لوگ حج نو موسم خوشگوار دے اندر رکھن واسطے مہینے کدی ودا دیں دے. کیونکہ پھر مرض کرا اسلامی سال 354 یا 55 دن آدھے وہ جڑے 10 یا 11 دن ود دینے انہاں 10-11 دنہ دی وجہ تو اے مہینے سارے موسم اندر گھوم کے آندے. تسی دیکھ دے نہیں رمضان کدی سردی کدی گرمی کدی درمیانہ موسم. یہ ہوئی وجہ ہے. عرب لوگ جڑے سے نا مشرکین عرب وہ ایک چاندے سن کہ حج چونکہ گرمی کیتا نہیں جاندہ حج شروع تو لے کے چل دا رہا پاہمیں مشرک سن حج نو مندے سن. ایسا کرو کہ حج جڑا نا درمیانے سونے موسم مٹھے جوے. ہن چونکہ کمری مہینیاں دے تبارنا صدا مٹھے موسم میں رہ نہیں سکتا. انہاں نے پھر ہیرا پھیری کرنی. کی کرنی؟ سال دے کدی 13 مہینے بنا دینے کدی 14 بنا دینے کدی رمضان دی جگہ تے ہور مہینہ ہور دی جگہ تے رمضان. اے انہوں نے اپنی مرضی نہ تبدیلیاں شروع کی دیا. رب العالمین ہن ویکھو اتفاق دی بات ہے کہ جس ویلے اللہ پاک دے سونے پیغمبر نے حج فرمایا ہے سونے پیغمبر دے حج دے موقع تے اتفاق نہ سوہی زمانہ گھوم کے اصلی اپنی حالت تے آ گیا ہے. میرے محبوب پیغمبر فرماندے نے زمانہ گھوم کما کے اپنی اصلی حالت تے آ گیا ہے. فرمایا ادھے چو 4 مہینے حرمت والے نے ثلاثۃ متوالیات. فرمایا اونا چو 3 مہینے کٹھے نے ذوالقعدہ ذوالحجہ اگرچہ ذوالحجہ بھی پڑھیا جا سکتا ہے. ذوالقعدہ ذوالحجہ محرم. فرمایا 3 مہینے کٹھے نے اور او دے نال میرے محبوب پیغمبر نے ویکھو کنی ونڈ بیان کر دیتی ہے. فرمایا ورجب اور رجب دا مہینہ بھی جڑا اے بھی حرمت والا ہے. ورجب مزارہ اللذی بین جمادہ و شعبان. فرمایا جڑا رجب دا مہینہ شعبان تے جمادہ دے درمیان. شعبان اور جمادہ عام طور تے لوگ کہنا جمادہ جمادی الاول جمادی الاخر پڑھ دے. یہ قرات غلط ہے. لفظ جمادہ جیم اتے پیش دال کے چھوٹی یا اتے الف انہوں پڑھیا جائے گا جمادہ. اگر جمادی پڑھیں گے معنی غلط ہو جائے گا. کیوں معنی؟ میں آگے چل کے معنی عرض کرنا. جمادہ
حضرات اللہ پاک دے سونے پیغمبر نے بڑی دی وضاحت کر دیتی ہے، ایدی نہیں وضاحت تو کیتی ہے، اور نال میرے پیغمبر نے رجب دے مہینے نو بنو مضر قبیلہ جڑا عرب دا سب تو بڑا قبیلہ سی، جنگجو قبیلہ، ایدے ول اس مہینے نو منصوب کیوں کر دیتا ہے؟ اس واسطے منصوب کیتا ہے کہ جڑے بنو ربیہ سن او حرمت والا چوتھا مہینہ رمضان نو کہندے سن، لیکن جڑا مضر قبیلہ سی اے اصلی مہینے نو رجب نو حرمت والا کہندا سی، اس واسطے نبی پاک نے دی نسبت ہی مضر ول کر دیتی ہے، فرمایا مضر دا مہینہ رجب اے بھی حرمت والا ہے۔ ان 4 مہینے حرمت والے رب العالمین فرماندے نے لا تظلموا فیہن انفسکم، انہاں مہینیاں دے اندر حکم عدولی کر کر کے اپنیاں جانا تے ظلم نہ کرو۔ ظلم تو مراد گناہ، ہن گناہ کیویں ہوئے گا؟ بات دروازہ کھول دے ذرا، بس گناہ کس طرح ہوئے گا؟ ذرا بات توجہ فرما دے جایا جے، چلو ٹھیک ہو گیا، بات را توجہ فرما دے جایا جے، گناہ کس طرح ہوئے گا؟ گناہ ہن بات غور کرنا، گناہ کیویں ہوئے گا؟ شریعت پاک کہندی ہے انہاں مہینیاں دے اندر لڑائی تے جھگڑا نہیں کرنا، جنگ و جدال نہیں کرنا، قبیلیاں دی لڑائی، برادریاں دی لڑائی، ایک دوجے دا قتل و عام، اس طرح مذہبی جنگاں، سیاسی جنگاں شریعت پاک کہندی ہے نہیں کرنیاں۔ ہاں اگر او دشمن تواڈا انہاں مہینیاں دے اندر تانا لڑائی کردہ جھگڑا کردہ پھر تسی لڑائی تے جھگڑا کر سکتے ہو۔ او بھائی تھلے آ جاؤ، پر بیبیاں نے تھلے انی جگہ چھڑ کے اتے جان دیا ہے گل کرنا لی۔ حضرات ذرا ہن بات توجہ فرماندے جایا جے، توجہ رب العالمین ارشاد فرماندے نے الشہر الحرام بالشہر الحرام والحرمات قصاص۔ اللہ رب العالمین ارشاد فرماندے نے فرمایا حرمت والے مہینے دے بدلے دے اندر نے ہر حرمت دا قصاص ہے، یعنی اگر اولو کی توڑے تے حملہ حرمت والے مہینیاں دے اندر کرن پھر تسی بھی مقابلہ کر لو، لیکن تسانے حرمت والے مہینے اندر لڑائی دی پہل نہیں کرنی، لڑائی دی پہل۔ اگر توڑے تے کو حرمت والے مہینیاں چی حملہ کر دے او دا جواب دے لو، لیکن تسی حرمت والے مہینیاں چی لڑائی نہیں کرنی، کیونکہ ادھے اندر لڑائی جھگڑا کرنا حرام ہے۔ اور ادھی حرمت ایڑے 3 مہینے چوتھا رجب، انہاں دی حرمت حضرت حسین بن علی رضی اللہ عنہما دی شہادت دی وجہ تو نہیں، جس دن اللہ تعالیٰ نے اسمان تے زمین پیدا کیتے اسی دن تو انہاں دی حرمت ہے۔ 4 مہینے اللہ پاک نے حرمت والے بنائے، آخر 4 کیوں بنائے نے؟ اس واسطے رب العالمین چاندے سن لوکی میرے بیت اللہ دا آکے حج کریا کرن، حج واسطے لوکاں نے آنا سی۔ اگر یہ مہینے 3 کٹھے حرمت والے نہ ہوندے تے جڑے لٹن والے نے انہاں نے حاجیاں نو رستے اندر لٹنا سی، حج نہیں سی کرن دینا، لوکاں نے بیت اللہ دے حج واسطے نہیں سی آیا کرنا، اس واسطے 3 مہینے کٹھے حرمت والے زیقادہ دے اندر لوکی اٹھاں تے کوڑیاں تے پیدل گدیاں تے بے کے آن حج کرن واسطے ذوالحجہ دا مہینہ حج دے رکن ادا کرن، پھر محرم دے اندر واپس چلے جان، پھر او دے تو بعد رجب دا مہینہ حرمت والا بنایا تاکہ جنہ لوکاں نے عمریاں واسطے آنا ہے رجب دے اندر آ کے لوکی عمرہ بھی کرن، بیت اللہ دی رونق بحال ہوئے آوے۔ انہاں دی حکمت حرمت والے مہینے بنان دی رب العالمین دی حکمت ہے، اس واسطے 4 مہینے اللہ پاک نے حرمت والے بنا دیتے نے، حرمت والے مہینے نے، ہن 12 مہینے نے حرمت والے۔ ہاں انہاں دے نام اللہ نے نہیں رکھے، مہینے 12 نے سال دے نام نہیں رکھے، نام عرب لوگاں نے،
ماحول موسم دے مطابق آپ رکھے. مثلا محرم، ادا نام محرم اس واسطے رکھیا یہ اندر تاکید پائی جاندی ہے حرمت والا جے، حرمت والا جے، حرمت والا جے. کیوں؟ عرب لوگ اس مہینے نو بدل دیندے سن. کدی سفر نو بڑھ کہتا اے حرمت والا ہے، کدی رمضان نو کہتا اے حرمت والا ہے، کدی دوسرے تیسرے کہتا اے حرمت والا ہے. عرب لوگاں نے دا نام رکھ دیتا محرم، یعنی بار بار ایدی تاکید ہو رہی جے آج حرمت والا، آج حرمت والا، آج حرمت والا. دوجے نمبر تے آ گیا سفر دا مہینہ. عربی اندر سافر المقام دا معنی ہے مکان خالی کر جانا. چونکہ 3 مہینے عرب لوگاں دیڑے ڈاکو سن یا جنگجو لوکی سن، لٹن والے یا لڑائیاں کرنے والے، وہ 3 مہینے گھراں دے اندر رہندے سن. چونکہ حرمت والے مہینے جو ہی ختم ہوندے اے سارے لوکی کوئی جناب تجارت دے سفر تے چلا جاندا، کوئی جناب لڑائی واسطے نکل جاندا، کوئی لٹن واسطے نکل جاندا. انہاں دے گھر ہو جاندے خالی. اس واسطے عرب دے اندر کیا جاندا سی سافر المکان، سفر دا مہینہ ہووے جدوں لوکاں دے گھر خالی ہو گئے، مرد نکل گئے گھراں چوں، گھر خالی ہو گئے. یہ لفظ ساڑی زبان چ بھی بولیا جاندہ ہے. ساڑی زبان ذرا سفر نو صفر، صفر کی ہے خالی، کچھ نہ 1 نہ 2 نہ 3 نہ ضرور، خالی صفر خالی. عرب لوگ اس مہینے نو منحوس سمجھتے سے، اور ساڑے اجمی بھی اج کل بھی مسلمان لوگ انہوں منحوس سمجھن دے. محرم تے سفر اندر شادیاں نہیں کرنی، سفر اندر جی سفر بھی نہیں کرنا. سب مسئلے اپنے کولو شریعت دے خلاف. حضرات ذرا ہن بات دے توجہ فرماندے جایا جے سفر دا مہینہ ہے، گھر خالی ہون والا کیونکہ لوکی چلے جاندے. ربیع الاول لفظ جڑا ربیع لفظ ارتباع دے وچوں ہے. ارتباع دا معنی گھراں دے اندر ٹکیاں رہنا. چونکہ لوگ پورا مہینہ لٹ لٹا کے لڑائیاں کر کے سفر کر کے تجارتاں کر کے ربیع دے اندر اپنے گھر آ جاندے، گھر رہندے 2 مہینے. اس واسطے دا نام رکھ دیتا ربیع الاول تے ربیع الثانی رکھ دیتا. اگے آگیا جمادہ الاول، انہوں جمادہ الاولا بھی کہہ سکتے ہو، جمادہ الاول جمادہ الاخر، جمادہ الاولا جمادہ الاخرى، یعنی مذکر مؤنث دونوں طرح پڑھ سکتے ہو. جمادہ دا معنی ہے پانی دا جمنا، جڑے او جدوں انہاں نے نام رکھے نے. جمادہ الاول جمادہ الاخر دا نام رکھیا جڑے موسم دے اندر اس ویلے اینی سردی سی کہ پانی جمدا سی. عرب لوکاں نے اس مہینے دا نام رکھیا جمادہ الاول جمادہ الاخر. پانی دے جمن دا پہلا مہینہ تے پانی دے جمن دا دوسرا مہینہ. جی میں آج کل بھی بعض علاقے بہت سردی ہوندی ہے، پانی جم جاندہ ہے. ہونتے سوشل میڈیا دور ایک دن دکھا رہے سن بڑا کھولتا ہویا پانی اوپر سٹیا نیچے آن تک جم گیا. اتنی شدید سردی ہوندی ہے بعض علاقے آج. اس واسطے دا نام رکھ دیتا جمادہ الاول تے جمادہ الاخر. اس تو بعد آ گیا رجب. رجب ترجیب دے وچوں ہے. ترجیب دا معنی احترام کرنا، یعنی یہ حرمت والا مہینہ ہے. پھر اے تو اگے آ گیا شعبان. شعبان تشعب دے وچوں ہے. ایدہ کی معنی ہے، ایدہ معنی بکھرنا، یعنی جو ہی رجب دا حرمت والا مہینہ گزردا لوکی پھر بکھر جاندے، سفراں تے جاندے، لڑائیاں تے جاندے، اپنے سفراں تے جاندے وغیرہ بکھر جاندے لوگ. اس تو بعد آ گیا رمضان. رمضان دے وچوں ہے. رمضان دا معنی سخت گرمی ہے. یہ سخت گرمی وے مہینہ آیا، دا نام ہی رکھ دیتا رمضان. یہ تو بعد آ گیا شوال. شوال جڑا ایدہ کے یہ بھی گرمی ہے، چونکہ گرمی دے اندر شالا تل اے بیلو اون جڑے مستی وے چاندے نے اپنیاں دماں اٹھا لیندے نے.
اس واسطے عرب لوکاں نے دا نام رکھ دیتا شوال، اونٹاں دیاں دماں کھڑیاں ہون دا مہینہ۔ اے دے تو بعد آ گیا ذوالقعدہ، ذوالحجہ ذوالقعدہ، پھر حرمت والا مہینہ آ گیا۔ لوکی اپنے اپنے گھراں دی اندر بہ گئے۔ حضرات آنے 12 مہینے انہاں دے نام عرب لوکاں نے موقع دی مناسبت نال، موسم دی مناسبت دے نال رکھے۔ حضرات انہاں دے وچوں فرمایا منہا اربعۃ حرم، اے دے وچوں اللہ پاک نے 4 مہینے حرمت والے بنائے۔ اے او حرمت والے مہینے نے جنہاں دا احترام مسلمان تے مسلمان رہ گئے، غیر مسلم کافر مشرک بھی کریا کر دے سن۔ 4 مہینے حرمت والے، بلکہ حیران کل بات اسی مسلمان تے نہ مہینیاں نو جویں عام مہینے ہوندے نے اس طرح ہی گزارنے تے دعویٰ ساڈا ہر ایک دا ہے میرا قرآن تے بڑا ایمان ہے، میرا قرآن تے بڑا ایمان ہے، لیکن نتیجہ کی ہے سانو اے ہی نہیں پتا حرمت والے مہینے کدوں آندے نے کدوں جاندے نے، اسی کدی توجہ ہی نہیں دیتی۔ لیکن عرب لوگ پاویں او مشرک سن، انہاں مہینیاں دا احترام بڑا کر دے سن۔ لو دی ایک میں مثال تواڈے سامنے پیش کر لگا، سورہ کبریٰ دے اندر بھی موجود ہے، حافظ ابن قیم رحمہ اللہ نے زاد المعاد اندر بھی نقل کیتا ہے۔ جدو اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ تشریف لے آئے نے، ہجرت فرما کے مدینہ تشریف لے آئے، رب العالمین نے اجازت دے دیتی ہے انہاں مکے والے مہار بھی کافران دا مال لٹ لو، انہاں دے راجاں دے قافلے تجارتی لٹ لو، وہ تواڈے واسطے مال غنیمت جائے دے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت جندب بن عبداللہ رضی اللہ عنہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن جہش نبی پاک دا سالہ، حضرت زینب دا پائی، زینب 2 زینب سن نبی پاک دیاں بیویاں سڑیاں مومنہ دیاں ماما، ایک زینب بنت جہش، ایک زینب ام المساکین۔ نبی پاک دی زندگی اندر آپ دیاں 2 بیویاں فوت ہوئی نے نا، زینب ام المساکین اور حضرت خدیجہ، 2 بیویاں آپ دیاں فوت ہوئی ہیں۔ زینب بنت جہش دا پائی عبداللہ، انہاں دی عمارت دے اندر نبی پاک علیہ السلام نے ایک رہت کا لے آئے، رہت کہندے نے جڑا 3 تو لے کے 9 تک بندے ہون، یعنی 3 4 5 6 7 8 9 تک جنہاں دی گنتی جاوے انہاں نو کہندے نے، بلکہ 10 تک جنہاں دی گنتی جاوے انہاں نو کہندے نے رہت۔ نبی پاک نے انہیں بندے کلے حضرت عبداللہ بن جہش دی عمارت دے اندر، تے نال نبی پاک نے ایک رکا لکھوا کے عبداللہ نو دے دیتا ہے، فلانی جگہ تے جا کے پڑھنا ہی، اس تو پہلے رکا نہیں کھولنا۔ حضرت عبداللہ اے رکا اس مقام تے جا کے کھول دینے، میرے پیغمبر نے وہ دے اندر لکھوایا عبداللہ اس طرح کر، جڑا طائف تے مکہ مکرمہ دے درمیان ایک جگہ دا نام ہے نخلا، اتھے چلا جا، مکے والیاں دا تجارتی قافلہ آ رہا ہے، او دی راکی کرتے سن، او دیاں خبران دے، کیونکہ اللہ نے اجازت دیتی ہے مال لٹن دی، شریعت اللہ رب العالمین نے اجازت دے دیتی ہے، تے تیرے ساتھیاں چو خوشی نہ جڑا تیرنا جانا چاہے ٹھیک ہے، جڑا نہ جانا چاہے مجبور نہ کری۔ حضرت عبداللہ نے خط پڑھیا تے سارے دوستانو سنا دیتا ہے، حضرت عبداللہ ساتھیاں نو لے کے ٹر پیندے نے، البتہ 2 ساتھی حضرت سعد بن ابی وقاص، حضرت عتبہ بن غزوان رضی اللہ تعالیٰ عنہما، یہ دوویں اکو اون تے سوار نے، انہاں دا اون گم ہو گیا، اپنے اون دی تلاش دی اندر نکل دینے، آخر اے پیچھے رہ جاندے نے، تے دوسرے ساتھیاں نو لے کے حضرت عبداللہ اس مقام تے چلے جاندے نے، اجے پہنچے ہی نے تے قافلہ بھی آ گیا۔ سوچن لگے نبی پاک نو پیچھے اطلاع دین دیا، بندہ کلیا، بندہ لیٹ ہو جائے گا، ایتے حرم مکہ میں داخل ہو جان گے۔ دوسرے نمبر تا رجب دی آخری تاریخ ہے، مہینہ میں حرمت آلہ ہے، لیکن جے تاریخ جوڑی کی ہے تے کل نو مکہ دی حد میں داخل ہو جانا ہے، پھر اسی انہوں پکڑ بھی نہیں سکتے۔
سوچی پہ رہے صحابہ نے اپنے اجتہاد تو کم لیا صحابہ اکرام نے کہہ دیتا کہ چونکہ رجب دا مہینہ تے گزر گیا ہے آخری تاریخ آ گئی ہے صحابہ اکرام نے انہاں تے حملہ کر دیتا ہے جیڑا قافلہ آ رہا سی اس قافلے دن عبداللہ بن مغیرہ ہے عبداللہ بن مغیرہ دے دو بیٹے نے عثمان تے نوفل اور ایک بندہ عمر بن حضرمی ہے چوتھا بندہ حکیم بن کسام ہے یہ چار بندے قافلہ تجارتی مال لے کے آ رہے نے اور صحابہ اکرام نے کیا دیتا حملہ کر دے وہ حضرت واقد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت واقد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے تیر دا نشانہ رکھیا سدھا ماریا عمر بن حضرمی نو موقع تے مر گیا نوفل مٹھیاں بند کر کے نس گیا ایک مر گیا ایک نس گیا باقی چواں چو رہ گئے دو ہن انہاں دو نو عثمان نو تے حکیم بن کشان نو صحابہ اکرام نے گرفتار کر لے آئے تینہ دا تجارتی قافلہ بھی ٹوریا سدھا مدینے ویلے آندے نے نوفل نے مکے وے جا کے ساری خبر سنا دیتی ہے ان کافر مکے والے کچھ آئے یا پیغام کر لے انج تو کہنا میں اللہ دا نبیاں پر تو حرمت والے مہینیاں دا بھی احترام نہیں کیتا اعتراض کیتا مکے والیاں نے نبی پاک تے آپ دے صحابہ تے اعتراض کیتا اوہی تسی کہندے ہو سی اسلام والے ہاں اوہی تسی کہندے ہو سی مومن ہاں اوہی تسی کہندے ہو میں اللہ دا نبی ہاں لیکن اللہ نے جنہ مہینیاں دا احترام رکھے ہیں تسی وہ بھی نہیں کیتا اس مہینے دے اندر ساڑا بندہ ماریا ساڑا قافلہ لٹیا نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی خاموش نے ادھر قرآن پاک آ جاندہ ہے فرمایا یسألونک عن الشہر الحرام قتال فیہ قل قتال فیہ کبیر سونے پیغمبر تواڈے تو سوال کر دینے حرمت والے مہینیاں دے بارے تسی نانو کہہ دیو ہاں میں ماننا حرمت والے مہینیاں وے لڑنا بڑا کبیرہ گناہ ہے کبیرہ اے لفظ را قرآن پاک دے دے قرآن پاک دے سورت بقرہ جے تے ایت نہ سورت بقرہ جے تے ذرا قرآن پاک کران دے اندر کھول کے پڑھیا جے آیت نمبر 271 سورہ بقرہ دی رب العالمین فرماندے نے سونے پیغمبر جی تسی کہہ دیو کل قتال فیہ کبیر انہا مہینیاں بے لڑائی کرنا قتال لڑائی کرنا مارنا قتل کرنا لڑائی کرنا قتال لڑائی کرنا بڑا کبیرہ گناہ ہے قاتل یقتل قتل کرنا قاتل یقاتل قتال لڑنا ہتھیارہ نل ڈانگ چھوٹے نل جمیں بھی لڑنا اینا چواں مہینہ میں لڑنا کبیرہ گناہ ہے کدی اینا چواں مہینہ دے بارے نو ساس نے سوچیا کہ میں لڑنا نہیں میاں بیوی نے کدی سوچیا لڑنا نہیں پہن پرامہ کدی سوچیا لڑنا نہیں ہاں تو آڑے تے کو ٹیک کر رہے حملہ کر رہے ہیں اس حد تک تو نہیں اجازت ہے لیکن جڑا پہل کر رہے ہیں دعویٰ دا بہت بڑا میں قرآن تے میرا عمل ہے قرآن تے میرا ایمان ہے تے قرآن تے کہہ رہے ہیں نا مہینہ لڑنا کبیرہ گناہ ہے کیا نا مہینہ میں ساڑھے پاکستان لڑائیاں نہیں ہو رہی ہیں ایمان دی فکر کیجئے ایمان دی فکر کیجئے فکر چھوٹیاں چھوٹیاں لڑائیاں تو خاندانہ دیا لڑائیاں قتل شروع ہو گئے حضرات ذرا بات توجہ فرمان دے دایا جے رب العالمین فرمان دے نے سونے پیغمبر تشی کہہ دیو جڑی حق گالے منن والی ہے کل قتال فیہ کبیر
ہاں اسی ماننے ہیں انہاں مہینیاں دے لڑنا بڑا کبیرہ گناہ ہے وَصَدٌّ عَن سَبِيلِ اللَّهِ لیکن اے دسو اللہ دے راہ تو لوکاں نو روکنا کیا ہے گناہ نہیں تساں لوکاں نو اللہ دے رستے تو روکیا کس طرح جیڑا کو غریب آدمی کہ اسلام قبول کردہ مکہ مکرمہ دے اندر او دیتے مکہ والے بڑے بڑے ظلم ٹاندے بڑیاں تکلیفاں دیں دے بڑیاں کئیاں نو تے شہید کر دیں دے کئیاں نو بڑیاں تکلیفاں دیں دے تاکہ اے اللہ دے رستے تو رک جاوے اسلام قبول نہ کرے فرمایا سونے پیغمبر انہاں نو پوچھو وَصَدٌّ عَن سَبِيلِ اللَّهِ اللہ دے رستے تو لوکانو روکنا وَكُفْرٌ بِهِ اللہ دے رستے دا یعنی اللہ دا انکار کرنا اللہ دے حکمہ دا کفر کرنا وَالْمَسْجِدِ الْحَرَامِ وَإِخْرَاجُ أَخْلِهِ مِنْهُ أَكْبَرُ عِنْدَ اللَّهِ مسجد الحرام تو اور مکہ مکرمہ تو غریب مسلمانہ نو کٹ دینا اے اللہ دے نزدیک اس تو بھی بڑا گناہ ہے حرمت والے مہینے لڑنا واقعی گناہ ہے کبیرہ گناہ ہے لیکن جڑا تسی کیتا ہے غریب مسلمانہ نو مار مار کے دین تو ہٹان دے سو کئیاں نو شہید کیتا مسلمانہ مکے والے جڑے ایتھوں دے شروع تو باپ دادے تو رہن والے انہوں نے تسی مار مار کے مکہ چھڑن تے مجبور کیتا مسجد چو نکالیا اللہ دے نزدیک اس تو بھی بڑا گناہ ہے رب العالمین فرمان دینے والے فتنہ تو اکبرو من القتل اور جڑی گل میں اس واقعے جو توانو دسنا چاہنا کہ حرمت والے مہینیاں دا احترام حرمت والے مہینیاں دا احترام عرب دے کافر تے مشرک بھی کر دے سن افسوس آج کلمہ پڑھنے والے مسلمان انہا احترام چھڑ دیتا ہے خصوصاً جو محرم دا مہینہ ہوں دے ایک ٹولہ اٹھ دے صحابہ اکرام تے تبرہ بازی صحابہ اکرام تے گالی گلوچ انہا پاک باز تے مقدس شخصیات تے اٹیک نتیجہ کی نکل دے انہا دے منن والے اشتعال چاہ جاندے نے مجبور ہو کے لڑائیاں جھگڑے افسوس حکومت اس بات دا نوٹس نہیں لے رہی انہاں مہینیاں دے اندر لڑائی دا سبب بنتا کون ہے لڑائی دے اسباب پیدا کون کرنا ہے وہ ہے کبیرہ گناہ دا مرتکب اپنا اپنا مسلک حل کوئی بیان کرے جمہوری ملک ہے اسلامی جمہوریہ اپنا اپنا مسلک ہر کوئی بیان کرے لیکن مقدس شخصیات جنہ دی وجہ تو ساڑھے تک اسلام پہنچیا ذرا صحابہ اکرام نو بار کڈو میں نے نماز پوری کر کے وخا دیا صحابہ اکرام نے جنہ نے نبی پاک نو نماز پڑھ دیا ویکھیا اگے انہاں بیان کیتا کہ نبی پاک کے اس طرح ہاتھ باندھے اس طرح رکوع جان دے اس طرح سجدہ کر دے اگر صحابی دا نام کر دیو گے واسطہ کر دیو گے تسی نماز ہی نہیں پڑھ سکتے میری بات دی میرے خیال سمجھ آ رہی ہوگی اے صحابہ جڑے اللہ پاک دے دین دے اینی گوانے چشمدید گوانے اور جدو انہاں تے گالی گلوچ کیتی جاندی ہے انہاں نو کافر نعوذ باللہ لانتی کیا جاندہ ہے اور بھی بڑے بڑے لفظ کسے نو منافق کیا جاندہ ہے پھر صحابہ دے منن والے صحابہ اکرام دے پروانے کہ جڑے سمجھ دے نے جے صحابہ بدنام ہو گئے تے دین ختم ہو جائے گا پھر وہ اٹھ دے نے آخر انہاں دا منہ بند کر دے نے
جواب دیندے نے پھر لڑائیاں تے نوبت آ جاندی ہے حکومت نو چاہیے اس بات دا نوٹس لوے ہر ایک نو کہے اپنی اپنی جگہ تے رکھے مسلک ہر کوئی اپنا بیان کرے لیکن کسے تے ٹیک نہیں کرنا خصوصاً مقدس شخصیات تے ٹیک نہیں کرنا حضرات ان بات میں عرض کر رہے آسا کہ ایتے مسلمان نے کلمہ گو نے او غیر کلمہ گو مشرک تے کافر انہا مہینیاں دا انہا احترام کریا کر دے سن اللہ دا مہینہ ہے محرم الحرام ایس دی تعظیم کرو مولا فرمان اسمان تے زمین جدو تخلیق فرمائے سن سال دے مہینے مولا 12 بنائے سن انہا ویچو چمتائیں دیتا احترام اللہ دا مہینہ ہے محرم الحرام ایس دی تعظیم کرو مولا فرمان اللہ دا مہینہ ہے محرم الحرام اللہ خاطر ایدی جدو کرو گے تعظیم دو جہانہ وچ دیوے مولا عزت عظیم جھگڑے لڑائیاں سارے کر دے او جام اللہ دا مہینہ ہے محرم الحرام رکھے آگا وچ اید امن دراز کافرامی اس دا کیتا ہے لہار افسوس مسلمانہ توڑے آئے امن امان اللہ دا مہینہ ہے محرم الحرام جیڑے کام کرنے سی او نہیں جے کر دے محرم وچ جیڑے کام کرنے سی او نہیں جے کر دے رسمات بدتاں تے پج پج مر دے نکی نکی گلاں پیچھے لڑن لڑان اللہ دا مہینہ ہے محرم الحرام ایس دی تعظیم کرو مولا فرمان اللہ دا مہینہ ہے محرم الحرام ہن اے دے اندر کیڑا کم کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو محرم دا جڑا عاشورے دا دینے محرم دا ایک روزہ 10ویں محرم دا روزہ میرے پیغمبر فرمان دینے سیام یوم عاشورا اختصب علی اللہ ان یکفر السنۃ التی قبلہ صحیح مسلم دی حدیث میرے پیغمبر فرمان دینے جڑا بندہ 10ویں محرم شورے دا ایک روزہ رکھ دیں میں امید کرنا کہ اللہ او دے 1 سال پچھلے دے گناہ معاف کر دے گا نبی پاک علیہ السلام جدو مدینہ تشریف لے آئے حضرت نے ویکھیا یہودی دن دا روزہ رکھ دینے فرمایا کیوں رکھ دے ہو جی اس دن اللہ پاک نے حضرت موسیٰ انہاں دے ساتھیانو فرعون تو نجات دیتی ہیں حضرت موسیٰ پیغمبر نے شکرانے دا روزہ رکھیا سی بھی رکھ دیا فرمایا موسیٰ پیغمبر اللہ دا نبی میں بھی اللہ دا نبی او میرا پراوے میں او دا زیادہ توڑے تو حقدار ہاں میرے پیغمبر نے روزہ رکھیا صحابہ نے روزہ رکھیا ہن بات تے غور کرے آجے جدو رمضان دے روزے فرض ہوئے فرمایا جدہ جی چاندہ رکھے جدہ جی چاندہ نہ رکھے لیکن میرے پیغمبر ہر سال ادا روزہ رکھ دے جدو میرے نبی دی زندگی دا آخری سال آیا صحابہ نے دسیا حضرت جی خیبر دے یہودی اس دنوں عید بھی بنا دینے چونکہ نبی پاک نے جدو سے ویکھی سی یہودیاں دی ہٹ دھرمی پہلا پیار نہ قریب کرنا چاہیا جدو انہاں دا حسد ہٹ درمی ویکھی فرمایا یہودیاں دی کھل کے مخالفت کرو ہر کم مندر نبی پاک نے فرمایا اچھا یہ دن دی عید بنا دینے نالے روزہ نالے عید اسی روزہ ضرور رکھاں گے کیونکہ ثواب بڑا ہے لیکن اسی نال 9 دا بھی رکھاں گے انہاں دی مخالفت اندر ایک رکھ دینے اسی 2 جیسا کہ حضرت عبداللہ بن عباس دا فتوہ صحیح مسلم دے اندر حضرت عبداللہ بن عباس دا فتوہ مصنف عبدالرزاق دے اندر 9 تے 10 دا روزہ نبی پاک نے کہہ دیتا تے حضرت عبداللہ نے فتوہ دے دیتا عبداللہ بن عباس نے 9 تے 10 دا روزہ ہے 10 دا روزہ ایدی شان پان واسطے 9 دا روزہ یہودیاں دی مخالفت دے اندر رکھنا ہے اور دسنا کی جانا 9-10 محرم نو رکھنا روزہ لیکن مسلمانہ نے ایک کم کرنا سی نبی پاک دی سنت عمل کر کے 9-10 دا روزہ رکھنا سی لیکن انہاں نے روزہ رکھن دی بجائے سبیلاں لا دیتیاں
اگے پیچھے پورا سال شرینی بڑھنی یاد نہ آوے ہن دیکھا پکڑیاں نے 9-10 محرم تاکہ لوکی شربت تے چاولاں دے لالوے 9-10 دا کتے روزہ نہ رکھ لین. افسوس ایسی مسلمانی تھی. حضور فرمانے رے روزہ صحابہ رکھن روزہ تے مسلمان شرینیاں ونڈن ڈے دیگاں دیاں دیگاں سبیلاں لا رہے. اللہ اکبر. کوئی کہنا جی اس واسطے سبیلاں لانے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو پیاسیاں شہید کر دیتا گیا. حالانکہ بھی من گھڑ بات ہے. حضرت حسین مسند احمد دی روایت پڑھو نبی پاک نے فرمایا سی جدوں حضرت جبریل نے آ کے خبر دیتی اے تواڈے نواسے نو جنگ فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا. حضرت حسین دا پانی کو بندہ 1 منٹ بھی بند کرنا ثابت نہیں کر سکتا. کون کہندہ پانی بند ہے؟ مسند احمد دی روایت پڑھو. حضرت حسین رضی اللہ ڈیرہ ہی جنگ فرات دے کنارے تے سی نہر فرات دے کنارے تے جڑا نہر دے کنارے تے ہوئے تے پانی بند کی نہ کیتا. کیا نہر تے حضرت حسین دے کافرے دے درمیان کوئی حکومت دا کوئی نمائندہ آیا سی کئی در نہ آیا جے؟ کیسیاں من کرتے گلہ مشہور کر دیتی ہیں. پوری جرت نال کہہ دیو جتھے توڑا دل کردا ہے کہ جڑا بھی کوئی طاقت رکھدا علمی آئے دلائل لے آئے 1 دن دا ہی پانی بند کرنا حضرت حسین دا کو ثابت کرے. وہ بہادر آدمی سا. پانی بند کیسا رولا پاتا ہے. حضرات ذرا بات توجہ فرماندے رہا جے. حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دی میں بات کر رہا ہوں. انہاں دا پانی کسے بند نہیں کیتا نہ بندے نہ ہون دیتا ہے. اے نہر فرات دے کنارے تے نے. ہن جڑی بات میں کرنا چاہنا جی اس واسطے اسی سبیلاں لانے ہاں. میں پوچھنا میں کیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی آل اولاد چوں انہاں دے بیٹے زین العابدین بچے نے نا خاندان چلے ہیں نا انہاں دی پھر جڑیاں بیبیاں بچیاں انہاں دی شادیاں بیٹے ہوئے پورے خاندان چوں آخری امام تک کسے نے محرم سبیل لائی ہے کسے ایک نے لائی ہے. تسی بہتے محبت اٹھ پہ ہونا کیا وہ محب نہیں سن؟ حضرت زین العابدین اپنے ابو دے محب نہیں سن؟ یار شریعت اندر نمے کم کیوں شروع کر لے؟ شریعت کے اندر یہ روزہ رکھو 9-10 دا تسی دیگاں تے سبیلہ لا کے لوکاں روزے تو ہٹا رہے ہو. نافرمانی کرنی اللہ دے پیغمبر دی سنت دی. اللہ اکبر. اسے واسطے پھر مرد کیتا ہے نا جڑے کام کرنے سیو نے جے کر دے جڑے کام کرنے سیو نے جے کر دے رسماں تے بدعتاں تے پنج مار دے. نکی گلاں پیچھے لڑن لڑاں اللہ دا مہینہ ہے محرم الحرام ایس دی تعظیم کرو مولا فرمان اللہ دا مہینہ ہے محرم الحرام. محرم ہن محرم اندر کی کرنے انشاءاللہ زندگی رہی. ایک تے میں گل عرض کر دیتی ہے 10-9 چونکہ 9 آ جانی ہے جمعے نو اگلے جمعے نو 9-10 آنی ہے ہفتے نو 9-10 محرم دا روزہ رکھنے رغبت دلانی ہے لوگاں روزے دی. آپ بھی رکھنے لوگاں بھی رغبت دلانی. اے جڑیاں دیگاں دوگاں وغیرہ پورا سال جدوں تہاڈا دل کردہ دیو لیکن خاص کر انہاں دنوں وچ خاص کرنا بچو. کیوں؟ جتھے بدعات جنہاں دنوں چام ہو جن او دی مشابت تو بچو. کیا صرف انہاں دنوں چی شرینی ہے انہاں دنوں چی سبیلہ نے اگے پیچھے کیوں نہیں لاندا کوئی؟ اللہ اکبر. اس واسطے مرد کر دیتا کہ چوٹھیاں کہانیاں دے پیچھے نہیں چلنا حق دے پیچھے چلنا حق دے. تو انشاءاللہ زندگی رہی آئندہ خطبہ جمعہ دی اندر
کالا لباس، ننگے پیری ٹرنا، جلوساں نو دیکھنا، جلوساں نو ویکھن دا شوق رکھنا. مداری گر مداری لائے نا، تماشبی نام تے کوئی مداری گر مداری نہیں لائے گا. اسی جڑے لوگ نا تماشبین اساں چاکے کھولے، انہاں دیا جلوساں دیا رونقاں بننا سجے کھبے، او جلوساں وچ لانتاں پان صحابہ کرام تے اسی سبیلاں تے چاولاں دی خاطر انہاں دے نال نہ ٹرے جانے ہاں. اللہ دے بندیو، اللہ تو ڈرو، مرنا جے، اللہ دے ہاں پیش ہونا جے. انہاں دا مسلک ہے وہ اپنے مسلک دی حد تک رہن، جویں دوسرے مسالک اپنے مسلک دی حد تک. کدی کسی مقدس ہستی تے دوسرے مسالک نے کدی کوئی لام تان نہیں پائی. ساڑھے نزدیک حضرت علی رضی اللہ عنہ، حضرت حسین، حضرت حسن، پورے اہل بیت قابل احترام نے جیڑا انہاں دے بارے ذرا جتنا بھی دل اندر نفرت بھی رکھ دے، ساڑھے نزدیک کو دا ایمان نہیں، ساڑھا تے ایمان ہے. لیکن وہ بھی کہیں کہ جس طرح اہل بیت دے بارے مخلص ہونا ضروری ہے، ہر صحابی دے بارے مخلص ہونا ضروری ہے. اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے، اللہ سنو حق سمجھن دی توفیق دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم. دو دعا دیاں درخواستاں ساڑھے پائی نذیر احمد صاحب دے والد گرامی بزرگ صادق صاحب وفات پاگے انہاں واسطے دعا کرنا. اللہ انہاں دی بخشش فرمائے، درجات بلند فرمائے. رب العالمین باصیت انسان جو انہاں تو ختامہ ہو گیا معاف فرمائے، انہاں دیاں نیکیاں اندر اضافہ فرمائے. اور ساڑھے پائی شیخ محمد شفاقت صاحب کینچی امر صدو تو انہاں نے ایک نوی اپنی برانچ دا آغاز کیتا ہے، کل دا افتتاح ہے. دعا فرمایا جے اللہ انہاں دے اس کاروباری ادارے اندر برکت دے. رب العالمین اپنی رحمت و فضل فرمائے. اس دکان نو، اہل دکان نو، شیاطین دی شیطانیت تو، جادوگران دے جادو تو، حاسدان دے حسد تو، نظر بد تو، منافقان دی منافقت تو محفوظ فرمائے. اپنی حفاظت میں رکھے، خیر و برکت دا او ادارہ او پوائنٹ بنائے. اور بھی جن احباب دے کاروباری ادارے جتے طیب کاروبار نے، اللہ الرحمن انہاں سارے دے اس کاروباری پوائنٹس رب العالمین برکتاں والے بنائے، خیر والے بنائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.